وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني حلما رب زدني عملا رب زدني فهما. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: فأعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. اے ایمان والو، اللہ دی اطاعت کرو اور اللہ دے رسول دی اطاعت کرو اور اپنے اعمال نو برباد نہ کرو، ضائع نہ کرو. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. ہر قسم دی حمد و ثنا، ہر تعریف کی بڑائی وڈیائی فخر و تکبر دے لائق صرف اور صرف
اللہ وحدہ لا شریک دی ذات ہے، اور درود و سلام آقا دو جہان سب نبیاں دے سلطان پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے امام امام اعظم قائد اعظم مرشد اعظم امام الانبیاء بدر الدجا شمس الضحیٰ احمد مجتبیٰ محمد مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین کرام، دوستو، بزرگوں، بھائیوں، واجب الاحترام معززات و مکرمات، میری اسلامی اور روحانی ماں بہنوں، میں تہاڈے سامنے قرآن مقدس دا 26واں بارہ سورہ محمد دے وچوں ایک آیت کریمہ تلاوت کر کے ترجمہ کیتا ہے، اور آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جس موضوع تے، جس عنوان تے، جس ٹاپک تے گفتگو کرنا چاہنا، وہ موضوع ہے اسلام دے اندر کیڑیاں کیڑیاں نمازاں نے، فرضی نمازاں کیڑیاں، نفلی نمازاں کیڑیاں نے، یہ سب دی وضاحت ایک جمعے اندر نہیں ہو سکتی، نشاندہی اور تعارف کرایا جائے گا، اور ایک دو نماز دی وضاحت اور طریقہ بھی دسیا جائے گا۔ فرضی نمازاں تو تواڈے علم چ نے، نماز پنجگانہ، فجر ظہر عصر مغرب عشاء، نماز عیدین، نماز جنازہ، فرض کفایہ، یہ فرضی نمازاں نے۔ اسی طرح اسلام دے اندر نوافل نمازاں کافی نے، ایک عام نوافل نے، عام سنتاں نے، جڑیاں فرضی نمازاں تو اگے پیچھے نے، جس طرح کے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے کہ جیڑا روزانہ ایک دن اندر 12 رکعات پڑھدا ہے، سیدہ عائشہ راوی نے، تے جیڑا 12 رکعات پڑھدا ہے، اللہ ان دے نام دا جنت چ ایک محل بنا دیتے ہیں۔ وہ 12 رکعات کیڑی ہے؟ 2 فجر تو بعد، فجر تو پہلے، فجر دیاں سنتاں فرضاں تو پہلے 2 رکعت فجر دیاں، 4 ظہر تو پہلے اور 2 ظہر تو بعد، 8 ہو گئیاں، 2 مغرب تو بعد کنی ہو گئیاں، 10، اور 2 عشاء دے فرضاں تو بعد کنی ہو گئیاں، یہ 12 رکعات نے جنہ دے بدلے اندر نبی پاک نے جنت دے محل دی خوشخبری دیتی ہے۔ اور اسی طرح نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیڑا عصر دی نماز تو پہلے 4 رکعات پڑھدا ہے، عصر تو بعد نہیں، عصر دی نماز تو پہلے 4 رکعات پڑھدا ہے، اللہ تعالیٰ اندے تے رحم فرمائے۔ نبی پاک نے 3 مرتبہ دعا فرمائی۔ اور اسی طرح بخاری شریف دی روایت، یہ پہلی جو روایات کوئی ترمذی ہے،
کوئی ابو داؤد دی ہے کوئی مسلم دی ہے، لیکن مغرب دی نماز تو پہلے یعنی کہ فرضاں تو پہلے 2 رکعت نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا 2 رکعت نماز ادا کرو مغرب تو پہلے، 3 مرتبہ فرمایا صلو رکعتین صلاۃ المغرب قبل المغرب، یعنی کہ 2 رکعتاں نماز پڑھو مغرب تو پہلے، 2 رکعتاں نماز پڑھو مغرب تو پہلے، 2 رکعتاں نماز پڑھو مغرب تو پہلے، 3 مرتبہ فرما کے اگے فرماتا لمن شاء، جندہ دل کرے۔ اگر یہ نہ کہتے تو ضروری ہو جائے۔ بڑی فضیلت ہے۔ اور نماز وتر نبی علیہ الصلوۃ والسلام دوران سفر اندر بھی نہیں سی چھوڑ دے، ایک فجر دیاں سنتا ایک وتر، انہاں دی بہت زیادہ فضیلت ہے۔ یہ سفر وچ بھی نہیں چھڈیاں نبی علیہ الصلوۃ والسلام نے، قصر نماز اندر بھی یہ پڑھی ہیں۔ اور فجر دی سنتاں دی کیا بات ہے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا وما فیہا، دنیا اور ان کے اندر جو کچھ زمین و آسمان اندر جنیاں دولتاں جنی جائیداد جو بھی خلقت، انہاں سب تو بہتر اور اعلی اور افضل فجر دیا 2 سنت، دنیا وما فیہا تو بہتر صرف فجر دیا 2 سنتاں دی اتنی اہمیت تے فرضاں نہیں کی ہوئے۔ اور میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے نوافل ادا کریا کرو، سنتاں ادا کریا کرو، ان دے نال تواڈے فرضاں دیاں کمیاں کوتاہیاں اللہ دور فرما دیندے نے اور یہ گناہاں دی بخشش دا ذریعہ بندے نے۔ اور ویسے بھی بندہ کوئی بھی پریشانی ہوئے تے نماز پڑھ لے اللہ پریشانیاں دور فرما دے۔ بہرحال یہ عام سنتا نے، عام نوافل نے، اور اس تو ہٹ کے کئی نمازاں جڑی اسلام اندر نے، نفلی نمازاں دے اندر فرضہ نماز تو بعد اگر سب تو زیادہ فضیلت ہے نماز تہجد دی، جڑی رات دی نماز، اور عشاء تو بعد فجر دی اذان تو پہلے تک اندا وقت ہوندا ہے، لیکن فضیلت سب تو زیادہ آخری رات اندر، ادھی رات تو بعد۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت داؤد علیہ السلام دی نماز رب نو بڑی پسند آئی، وہ کیویں سی، ادھی رات سو لیندے سن، آرام بھی کردے سن، قیام بھی کردے سن، کچھ حصہ قیام کر لیا، اللہ دا ذکر کر لیا، استغفار کر لیا، آخری رات اندر او نماز تہجد ادا کر دے، نماز پڑھ دے۔ اور یہ رب نو بڑا ہی پسندیدہ عمل ہے جن دے اندر میانہ روی ہے، اور اللہ تعالی آخری رات آسمان دنیا تے آ جاندے نے، اور اللہ تعالیٰ فرماندے نے میرے بندیا، اے میرے بندو، ہے کوئی میرے کو معافی منگن والا، ہے کوئی اولاد دا سوالی، ہے کوئی رزق دا سوالی، ہے کوئی خزانے لٹن والا، آج میرے کو منگ لے، جو منگے گا میں عطا کر دوں۔ اور اسی طرح نماز اشراق، 3 لفظ بولے جاندے نے، نماز چاشت، نماز اشراق، نماز اوابین، تینوں ایکو نماز ہی نام نے۔ کئی لوگوں نے انہاں نو مختلف نمازاں بنا لیا۔ ویسے دا ٹائم ہے سورج نکلن تو بعد زوال تو پہلے پہلے تک۔ بعض نے ان کی اس طرح وضاحت کی ہے
سورج نکلن تو بعد نماز اشراق پڑھ لے جنہوں نماز ضحیٰ بھی کیا جاتا ہے. یہ 2 رکعت تو لا کے 8 رکعت تک نے جنیاں کوئی پڑھ سکے. اور پھر حدیث آندا ہے ادو نماز پڑھو جدو اونٹنی دے بچے دے پیر جلنے شروع ہو جانی، ان کو تھوڑی تھوڑی ریت گرم ہو جائے تقریباً 9-10 بجے، جنہوں عام نماز چاشت کہتے ہیں. بہرحال یہ وہی نماز ہے. اسی طرح نماز اوابین بھی انہوں کیا گیا ہے، اللہ کی طرف رجوع کرنا. یہ 2 رکعت کم از کم 4, 6, 8 تک پڑھ سکتے. اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمانوں اپنے جوڑاں دا صدقہ دیا کرو. حضرت عائشہ اندی راوی نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے صدقہ کر دیو بلاواں ٹل جاندیاں نے، صدقہ کر دیو مصیبتاں پریشانیاں دور ہو جاندیاں نے، صدقہ کر دیو اللہ شفاواں عطا کر دیندا ہے، بیماریاں دور ہو جاندیاں نے. فرمایا اپنے جوڑاں دا صدقہ بھی دیا کرو. حضرت عائشہ پوچھدیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسے پیسیاں دے وچوں صدقہ کر دیتا سمجھ آ گئی، زیور جو صدقہ کر دیتا سمجھ آ گئی، اناج گلے جو صدقہ کر دیتا سمجھ آ گئی. اللہ اکبر کبیرہ کسی نو اچھی بات کہہ دیتی، سیدھا رستہ دس دیتا، اچھے بول بول دیتے، صدقہ ہو گیا سمجھ آ گئی. اللہ دے رسول جی جوڑاں دا صدقہ اندے تو مراد کی ہے. اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدو سورج طلوع ہو جائے پھر اللہ واسطے 2 رکعت نماز ادا کرو، تواڈے جوڑاں دا صدقہ ہو جائے گا. تواڈے ہر جوڑ دی طرفوں صدقہ ہو جائے گا. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھی ہے. اللہ دے ولی اج بھی پڑھتے نے، بڑے بڑے لوگ بڑیاں قسمتاں والے جڑے نماز دی پابندی کرتے ہیں. رب توفیق دے اے نماز پڑھیا کرو. اللہ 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 تسی سورج نکلن تو فوراً بعد بھی پڑھ سکتے ہو، آدھا گھنٹہ بعد بھی پڑھ سکتے ہو، گھنٹہ 2 3 4 بعد بھی پڑھ سکتے ہو، حتیٰ کہ زوال تو پہلے پہلے جدوں بھی رب موقع دے پڑھ لو. اور نفلی نمازاں جنیاں بھی ہے نا دن رات اندر جنی ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت ہے مسنا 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 2 رکعتاں پڑھو. جنیاں بھی نماز 2 رکعتاں پڑھنی سنت ہے. اگرچہ 4 جائز نے لیکن بہتر افضل سنت ہے یہ جس نے زور دیے پہلے 4 رکعتاں نے کٹھیاں 4 پڑھ لو جائز ہے، لیکن بہتر اور فضیلت کی ہے 2 کر کے پڑھو. اسی طرح یہ جڑیاں 8 رکعتاں پڑھنا چاہتے ہو، 4 پڑھنا چاہتے ہو، 6 پڑھنا چاہتے ہو، نماز اشراق، نماز ضحیٰ، نماز چاشت، نماز اوابین، بہتر ہے کہ 2 رکعتاں. اور میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مغرب تو بعد عشاء دی نماز تو پہلے نماز پڑھو. یہ بھی 2 4 6 8 تک پڑھ سکتے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
یہ دو اذاناں دے درمیان یا اذان اور اقامت دے درمیان مغرب تو بعد عشاء تو پہلے اللہ توفیق دے نوافل ادا کریا کرو، اے نمازاں پڑھیا کرو۔ یہ بھی میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ اللہ اکبر کبیرہ، نماز تہجد دا بیان ہو گیا، نماز اشراق دا، نماز ضحیٰ دا، نماز اوابین دا، نماز چاش دا تذکرہ ہو گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نماز تسبیح، ابو داؤد کی روایت مشکات اندر بھی آندی، نماز تسبیح 4 رکعات میں، یہ دو دو کر کے نہیں پڑھی جا سکتی، یہ 4 کٹھیاں ہی پڑھنی ہے۔ اور ایک اور گل، اندہ جماعت کرانا ثابت نہیں۔ ایتے وقت نا رمضان کے اعلان ہوتے پے نے، فلاں گھر بیبیاں کٹھیاں ہو جائیں، فلاں بی بی نے نماز تسبیح پڑھانی ہے، اندی جماعت ثابت ہی نہیں، تے نہ جماعت نے نماز پڑھائی جا سکتی۔ یہ تسبیحیں پوریاں کرنی ضروری ہوندی ہیں، پیچھے بندہ کوئی پیچھے رہ گیا، امام جڑا ہے وہ جلدی پڑھ گیا، بہرحال جڑا کام سنت کے خلاف ہوئے نا اندے چ پرابلم ہی پرابلم ہے۔ اسے واسطے رب دا قرآن کہندا ہے نا، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ۔ اے ایمان والیو، اللہ دی اطاعت کرو، اللہ دی رسول دی اطاعت کرو، اپنے اعمال نو برباد نہ کرو۔ کی مطلب ہے؟ جڑا کام اللہ دی رسول دی اطاعت تو ہٹ کے ہوئے گا، رب دی اطاعت تو ہٹ کے ہوئے گا، سنت دے خلاف ہوئے گا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ثابت نہیں ہوئے گا، وہ کام کرنے والا مردود ہے، انہیں اپنے اعمال بھی ضائع کر لینے، بلکہ ثواب دی بجائے وبال آئے گا، عذاب آئے گا۔ کام وہی ہے جڑا سنت کے مطابق ہوتا ہے۔ نماز تسبیح، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اگر رب توفیق دے روزانہ 1 مرتبہ کسی ٹائم بھی پڑھ سکتے، روزانہ نماز تسبیح ادا کرو۔ اگر روزانہ نہیں پڑھ سکتے، ہفتے اندر 1 باری پڑھ لو، ہفتے اندر نہیں پڑھ سکتے، مہینے اندر 1 باری پڑھ لو، مہینے اندر نہیں پڑھ سکتے، سال وچ 1 مرتبہ پڑھ لو، جے سال اندر بھی نہیں پڑھ سکتے، زندگی اندر 1 باری ضرور پڑھ لو، زندگی اندر 1 باری پڑھ لو۔ اور نماز تسبیح ایندہ طریقہ کار کی ہے، 4 رکعات میں جماعت دی نہیں، اذان نہیں، اقامت نہیں، تکبیر نہیں، جو جماعت ہی نہیں، اے عام نماز دی طرح باقی ساری نماز پڑھنی ہے۔ اللہ اکبر، اللہم باعث بینی سبحانک اللہ پڑھ کے، سورہ فاتحہ پڑھ کے نال کوئی سورت ملا لیں، اور ایک قرات مکمل کر کے قیام دے اندر 15 مرتبہ تسبیح پڑھنی ہے، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ کتنی مرتبہ؟ 15 مرتبہ قیام اندر، قرات تو بعد۔ پھر اسی طرح جی میں عام نماز اندر قیام پورا کر کے رکوع اندر جائی دینا، رکوع اندر جاؤ، پھر رکوع اندر رکوع دیاں تسبیحاں سبحان ربی العظیم یا سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی، جڑی بھی پڑھ دے ہو وہ تسبیحاں پوریاں کر کے
اس تو بعد رکوع دے اندر بھی یہ 10 مرتبہ تسبیح پڑھنی سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. پھر تسی سمی اللہ لمن حمیدہ. رکوع تو اٹھنا ہے, یہ دعا پہلے پڑھنی ہے رکوع تو بعد والی. سمی اللہ لمن حمیدہ ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ. یہ دعا پوری کر کے اور ایتھے بھی 10 مرتبہ تسبیح پڑھنی ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. گندے جانا ہے 15 مرتبہ, قیام چ 10 مرتبہ, رکوع چ 10 مرتبہ, رکوع تو بعد کنا ہو گیا 35. ہن سجدے جانا ہے, سجدے جا کے سبحان ربی الاعلیٰ یہ دوسری دعا پڑھ کے تسبیح بیان کر کے یہ نماز سجدے دی تسبیح پڑھ کے پھر اوتھے بھی 10 مرتبہ تسبیح پڑھنی سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ. کنے ہو گیا 45. پھر ایک سجدہ کر کے جلسہ استراحت جو بیٹھنے 2 سجدے دی درمیان دی دعا پہلے پڑھنی رب اغفر لی رب اغفر لی. یہ دعا پڑھ کے پھر 10 مرتبہ تسبیح پڑھنی ہے. کتنے ہو گئے 55. پھر دوسرے سجدے ہی جانے ہیں, پھر سجدے ہی دعا پڑھ کے 10 مرتبہ تسبیح پڑھنی ہے. کتنی ہوگی 65. پھر جلسے تو دوسرے سجدے تو اٹھ کے جدو بیٹھنا پھر 10 مرتبہ پڑھنی. ایک رکعت دے اندر 75 مرتبہ یہ تسبیحاں پوریاں کرنی ہیں. اور اگر اس رکعت تو بعد تشہد ہے کہ وہ تسبیحاں جڑی ہیں نا تشہد دی دعاواں پڑھ کے پڑھنی. سمجھ آ گئی بات نہیں؟ اس طرح ایک رکعت دے اندر 75 مرتبہ اے تسبیح پڑھنی ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. کنے پیارے جملے نے, اے رب دے خزانے دے وچوں خزانے نے. سبحان اللہ اللہ دی پاکی بیان ہوئی, الحمدللہ رب دیاں تعریفاں ہوئیاں, ولا الہ الا اللہ رب دی توحید بیان ہوئی, واللہ اکبر رب دی بڑائی بیان ہوئی. اللہ اور خدا دی قسمیں بندہ نمازاں نہیں سمجھ لے نا, نفلی نے فرضی نے صرف نمازاں ہی سکھ لے اور انہیں پہ عمل کر لے, بندہ مشرک نہیں رہ سکتا, بندہ بدعتی نہیں رہ سکتا, اور سنت کے مطابق نمازاں پڑھ لے بندہ گناہگار نہیں رہ سکتا. ہر نماز گناہ دا کفارہ ہے. اے نماز تسبیح ہے, ایک رکعت اندر 75 مرتبہ تسبیحاں پوری اس طرح کرنی ہے جڑی میں ترتیب دسی ہے. اسی طرح باقی ہر رکعت دے اندر یہ 4 رکعات پڑھنی ہے. یہ نماز تسبیح روزانہ رب توفیق دے روزانہ پڑھے, یا ہفتے چ ایک واری, یا مہینے چ ایک واری, یا سال چ ایک واری, یا کم از کم زندگی چ ایک واری. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نماز استخارہ اے بڑا ضروری دے, اے سببی نماز آ گئی. سببی نماز پتہ کیڑی ہے؟ نماز استخارہ, نماز آفت, کوئی زلزلہ آ گیا, کوئی آفت آ گئی, کوئی مصیبت آ گئی, نماز پڑھ لی. نماز استخارہ ضرورت, نماز حاجت کوئی ضرورت پیش آ گئی. نماز استخارہ کا مطلب کی پہلے سمجھ.
اج کل استخارے دے نام تے بڑے بڑے کاروبار ہو رہے ہیں اور بڑے بڑے فرار ہو رہے ہیں. ٹی وی چینلوں تے بیٹھ کے ٹیلی فون تے استخارے ہو رہے ہیں جنہاں دا شریعت اندر کوئی وجود نہیں. استخارہ کا مطلب مشورہ، اللہ نال مشورہ کرنا. رب تو علاوہ اور رب جیسا کوئی مشورہ دے سکتا ہے؟ ویسے بھی اللہ نے اپنے پاک پیغمبر نے بھی فرمایا وَشَاوِرُهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، کوئی معاملہ سمجھ نہ آئے صحابہ نال مشورہ کر لیا کرو. مشورے اندر خیر ہوندی ہے، برکت ہوندی ہے. رب نے اپنے نبی نو آرڈر دیتا ہے صحابہ نال مشورہ کر لو. مشورہ لینا ہور ہوندی گل تے کئی کہندے مشورہ میرے کو لیا پر منیا کیوں نہیں؟ مرضی اپنی کرنی ہے. فرمایا سونیا مشورہ انہاں نال کر لیکن گل پکی ہوئے جڑا عزم تو کر لے تے اللہ دے توکل کر لا. اگر کسی دا کوئی مشورہ نہیں نہ منیا جاتا تو غصہ نہیں کری دا. مشورہ دینا سنت ہے تے مشورہ جدوں بھی دو اچھا. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسلم شریف کی روایت ہے، حق المسلم علی المسلم ست اذا لقیتہ فسلم علیہ. اسلامی حقوق دے اندر میں ایک دفعہ جمعہ پڑھایا سی، ان دے اندر حدیث دی ساری وضاحت کی تھی. بہرحال اتنے میں اشارہ کرنا چاہنا، ایک مسلمان دے دوسرے مسلمان تے 6 حقوق نے جنہ جو ایک حق اے وے وَإِذَا اسْتَنْصَحَكَ فَانْصَحْهُ. جنہوں کوئی تیرا مسلمان بھرا تیرے کو مشورہ منگے تے مشورہ چنگا دینا ہے، اچھا دینا ہے. تے کئی پٹھے مشورے بھی دے دیتے. تے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، جڑا نیک مشورہ دیندا ہے، اچھا مشورہ دیندا ہے، سیدھا رستہ دس دیندا ہے، بھائی تیرے واسطے اے بہتر ہے تو اے کم کر. مشورہ منگے آئی ہن میرا حق ہے کہ نیک مشورہ دواں. جڑا بندہ نیک مشورہ دیندا ہے نا او نیکی دا کم او کردا ہے، اونوں تے ثواب ملنا ہی ملنا ہے. نیک مشورہ دین والے نو بھی رب اجر عطا کر دیندا ہے. اور برا مشورہ دین والا، پٹھے پاسے لان والا، پٹھی مت دین والا، جتھے گناہ کرنے والے نو گناہ ہونا ہے، ایتھے غلط مشورہ دین والے نو، پٹھا مشورہ دین والے نو، برا مشورہ دین والے نو بھی گناہ ہوئے گا. اس واسطے مسلمان دا ایک دوسرے مسلمان تے حق ہے انہوں نیک مشورہ دیتا جائے. اللہ اکبر کبیرہ. تے آؤ استخارہ کی جیوے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نو نماز دعائے استخارہ اس طرح سکھاندے سن جویں قرآن دی آیتاں تے سورتاں سکھاندے. صحابہ کرام نبی پاک اور اس طرح استخارے دی دعا سکھ دے جویں کوئی قرآن دی سورت، قرآن دی آیت سکھ دے. تے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کوئی بھی جائز کام کرنا ہے، استخارہ کرنا سنت ہے. کوئی بھی جائز کام. میں اتنے دکان بنانی میرے واسطے صحیح رہے گی کہ نہیں؟ رب نال مشورہ کرنا، استخارہ. میں فلاں نوکری کرنی، فلاں کاروبار کرنا، میں فلاں جگہ تے اپنا رشتہ کرنا، بیٹی دا کرنا، بیٹے دا کرنا، فلاں کام میں ختم کرنا. کوئی بھی جائز کام اس تو پہلے اے میں گڈی لواں کہ نہ،
اے مکان خریدا کہ نہ، اے مارکیٹ لوا کہ نہ. اس واسطے کوئی بھی جائز کام کرنا استخارہ کرنا ہے خود. کسی کو استخارہ کرانا ثابت نہیں. پہلی تو بات ہے تو استخارے کا طریقہ کی ہے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی ہے. فرمایا بندہ وضو کر کے 2 رکعت نماز ادا کرے، نماز پڑھن تو بعد استخارے دی دعا پڑھے. اللہم انی استخیرک بعلمک واستقدرک بقدرتک واسألک من فضلک العظیم فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر اے جڑے کم واسطے کرن دے ہیں نا، اے دکان لینی، اے بیچنی، اے کاروبار کرنا، ایتھے رشتہ کرنا میرے واسطے بہتر ہے کہ نہیں؟ ان هذا الامر اے معاملہ اے کم تے یا بندہ اس کام دا اوتے نہ لے لے. ان هذه الامرأة ان هذا الدکان ان هذا المکان جڑے بھی کم واسطے استخارہ کرتے پہ ہوندا نام لے لے. نام نہیں لینا ہوندا ان هذا الامر بھی کہہ سکتے، اشارہ دے ادھر ہی. ان هذا الامر خیر لی فی دینی ومعاشی وعاقبت امری فاقدرہ لی ویسرہ لی ثم بارک لی فی وَإِن كُنْتَ تَعْلَمُ أَنَّ هَذَا الْأَمْرُ شَرٌّ لِّي فِي دِينِي وَمَعَاشِي وَعَاقِبَةِ أَمْرِي فَاصْرِفْ عَنِّي وَاصْرِفْنِي عَنْهُ وَاقْدُرْ لِيَ الْخَيْرَ حَيْثُ مَا كَانَ ثُمَّ رَزِّنِي بِهِ. اے دعا استخارے سنتے نماز نہیں آندی، استخارے دعا کیتے آندی ہیں. اساں تے کلمہ سیدھی طرح نہیں آندا. کئی بندے نو کلمہ ہی نہیں، پہلا کلمہ نہیں صحیح پڑھنا پڑھتے لا الہ الا اللہ محمد رسول اللہ صحیح پڑھیا. میں پوچھ رہا غلطی کی تو کی پتہ نہیں. اللہ اکبر. الفاظ دی ادائیگی صحیح کریا. اور سانو تو کوئی غیر مسلم پڑھ دے نا یار مینوں دین سکھا، سانو یہ نہیں پتا کی کہنا ہے دین سکھانا کی، اور سانو اپنے آپ کو نہیں پتا. دعاواں سیکھیا کرو، کلمات سیکھیا کرو، تلفظ ٹھیک کر کے، الفاظ درست کر کے نمازاں سیکھو. اے کلمے نو صحیح طرح سیکھو، نماز نو صحیح طرح یاد کرو. اے نفلی نمازاں، اے دعا استخارہ، اے نماز جنازہ، اے نماز عیدین، اے نماز کسوف، اے نماز خسوف، اے نماز آفت، اے نماز حاجت. اللہ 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 اے ساری نمازاں یاد کریا کرو. اللہ اللہ اللہ. اور میرے ویرو غور کرو آنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نماز استخارہ دا طریقہ کی دسیا ہے تے اج کی ہو رہا ہے. 2 رکعت نماز ادا کر کے اے دعا پڑھنی جڑی میں دعا استخارہ تانوں سنائی ہے. نہیں زبانی آندی اتوں ویکھ کے بھی پڑھ سکدے ہو، کوئی حرج نہیں. کسی ساتھی نے نیٹ پہ موبائل تے لینی میرے کو لے سکتے، بہرحال اتوں دیکھ کے بھی پڑھ سکتے ہو. تے آج کل کی ہو رہا ہے، فلاں بابا جی استخارہ کر دو، او جی استخارہ ہو رہا ہے، ہاں جی تھوڑا کی معاملہ ہے، سن کے تھوڑی دیر اکھاں بند کی تھی، الہام ہو رہا ہے، انزال ہو رہا ہے. ہاں جی
اس تو بعد اے فلانا کم اے فلانا کم اپنے کو اٹکل بچوں کسی حدیث سے نہیں اور اس طرح ہو کہیں عجیب و غریب جنہاں دا اسلام اندر وجود تک نہیں. اس واسطے ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ. جو رب دا رسول دے انہوں پکڑ لو. جس کام تو رب دے رسول نے منع کیتا ہے بعد آ جاؤ تے رب کو لو ڈر جاؤ. اللہ دے نبی دی مخالفت کرو گے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ. پنجواں پارہ سورہ نساء اور جڑا رب دے رسول دی مخالفت کردا ہے علم ہونے دے باوجود پتہ لگن دے باوجود ہدایت آجان دے باوجود وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ ایسے رستے دی تباہ کر رہا ہے جڑی مومنہ دی نہیں جڑی اللہ دے رسول دے رستہ نہیں. اللہ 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 نُوَلِّهِ مَا تَوَلَّى جنہیں رب دے رسول دی تباہ تو سنت تو رستے تو منہ پھیرے آپ اللہ فرماندے نے معاف نہیں کران گے وَنُصْلِهِ جہنم جہنم چھوڑ دوان گے. تے سورہ نور کی کیا رہی ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عذاب علیم. ایو نہ لوگانو ڈر جانا چاہیے اللہ دے رسول دی مخالفت کرن دو اے نہ ہوئے اے رب رسول دیاں مخالفتاں کرن تے فتنے برپا ہو جان عذاب آ جان مصیبت آ جان پریشانی آ جان دنیا اندر بھی فتنے اندر مبتلا ہو جان تے آخرت اندر جہنم دا دردناک عذاب ہوئے. اللہ استخارہ سنت طریقہ ہے جڑا میں دس دیتا ہے نبی پاک دی حدیث تو یہی ثابت ہے اور کوئی طریقہ ثابت نہیں. اور استخارہ خود میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت زینب بنت جہش رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ انہوں نے نکاح دا پیغام دیتا. حضرت زینب کی کہندیاں نے اللہ دے رسول جی رک جاؤ میں رب نال مشورہ کر لوں. استخارہ کیتا اے نہیں آکھے یا رسول اللہ میرے پاس استخارہ تے کرو پہلے اے نہیں فرمایا خود کیتا استخارہ. دعا کرانا کسی کو جائز ہے فلاں بزرگ کو فلاں اللہ دے ولی کو فلاں نیک بندے کو دعا کرانا اے بارش واسطے دعا کر دو اے بیماری واسطے دعا کر دو اے فلاں پریشانی واسطے دعا یہ جائز ہے. بات استخارے نہیں کرن دیا. حضرت زینب بنت جہش رضی اللہ کو تعالیٰ عنہ نے استخارہ کیتا اور میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نکاح پیغام دے مطمئن ہو گیا قبول کر لیا رب نے ام المومنین بنا چھڑے آئے. اللہ کئی لوگ کہتے ہیں چنگا کام میں استخارہ کرن دی کی لوگ کیوں نہیں اور نبی پاک دی بیوی بن دی سو چنگا کام کیڑا سی. پوری کائنات سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکاح دا پیغام دے رہے نے خود
تے आ साडे वर्ग तो यार उत्थे भी तुसीं सोचण लग पे, उत्थे भी मशवरा सुन्नत है। हजरत ज़ैनब ने इस्तिखारा कीता, हाँ की बाद अंदर, और इस्तिखारा करने तो बाद कई लोग सोचते रहे ये जी रात को ही करना चाहिए ते करके सो जाना चाहिए ते ख्वाब अंदर ना पता चल जाए, ये कोई जरूरी नहीं। दिने करो, रात को करो, सुबह करो, शाम को करो, किसी वक्त भी 2 रकत नमाज पढ़ के इस्तिखारा कर। और इस बाद सोना जरूरी नहीं, ख्वाब आना भी जरूरी नहीं, ख्वाब आना भी जरूरी नहीं, पर पता किवें चलेगा? काश के दुआ इस्तिखारा दा तर्जमा आंदा होए तो समझ आपी। मैं पहले इनका तरीका दसदा वां किवें पता चलेगा, फिर इनका दुआ इस्तिखारा दा तर्जमा भी कर। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत के मुताबिक इस्तिखारा कीता, ये रब दे मशवरे ते बात छड़ दी, रब ते तवक्कल कर दिता। या अल्लाह तू जानना, मैं नहीं जानती, मैं नहीं जानता, अगर मेरे हक च बेहतर है तो अता कर दे, नहीं बेहतर तो इस तो बेहतर अता कर दे, इनू मेरे तो बेहतर कोई अता कर दे। फिर रब्बुल आलमीन तो जानते ही बाज का असी वो चीज़ा मंगने असी बेहतर समझ के मंगने तो साडे हक च बेहतर नहीं हुंदी, और बाज चीज़ा असी छड़ देने कि यार नुकसान दे, हकीकत तो साडे वास्ते बेहतर हुंदी, लेकिन जानदा कौन हुंदा? अल्लाह ताला जानदा जी। इस्तिखारा कीता, अगर तो तुहाडे हक च बेहतर है, तुहाडा दिल मुतमैन हो जाएगा। दिल मुतमैन हो गया, समझो अच्छा रिजल्ट है। सबब पैदा हो जाएंगे, असबाब पैदा हो जाएंगे। ते अगर नहीं बेहतर, दिल मुतमैन नहीं होएगा, या दिल मुतमैन भी है, रुकावट बन गई, फलां रुकावट आ गई, फलां आ गई, फलां आ गई, फलां आ गई, इत्थों समझ लो कि मामला गड़बड़ है। क्योंकि रब्बुल आलमीन ने करना ना सारा कुछ, फिर सब कुछ इस जरिए अपने बंदे नूं दस दिंदा है, और ये रुकावटां पा के दस दिंदा कि तेरे हक च बेहतर नहीं। आओ ये दुआ इस्तिखारा दा तर्जुमा कीए, किन्ने प्यारे अल्फाज ने, अल्लाहुम्मा इन्नी अस्तगीरुका, ऐ अल्लाह मैं तेरे नाल मशवरा करना, बेइल्मिका तेरे इल्म दी वजह तो, तेरा इल्म ज्यादा है। अल्लाहुम्मा इन्नी अस्तगीरुका, ऐ अल्लाह मैं इस्तिखारा करना, तेरे नाल मशवरा करना, बेइल्मिका तेरे इल्म दे नाल, वास्तक़दीरुका बिकुदरतिका, वासालुका मिन फज़लिकल अज़ीम। अल्लाहुम्मा इन्नी अस्तगीरुका बिइल्मिका वास्तक़दीरुका बिकुदरतिका वासालुका मिन फज़लिकल अज़ीम। ऐ अल्लाह मैं तेरे इल्म दे नाल मशवरा करना वा, अल्लाह मैं कुदरत नहीं रखदा, तू कुदरत रखना है। अल्लाह मैं तेरे फजल दा सवाल करना, या अल्लाह तेरी रहमत मांगना, तेरा फजल मांगना। क्यों? फ़इन्नका तक़दीरु, बेशक तू कुदरत रखना है, वला अक़दीरु मैं कुदरत नहीं रखदा, व तालमु तू जानना है, वला आलमु मैं नहीं जानदा। क्यों? वअन्ता अल्लामुल ग़ुयूब, सारे गैबां नू जानन वाला तू ही है, तेरे तो अलावा गैब कोई नहीं जानता। वाइंदहु मफातिहुल गैब, गैब दियां चाबियां किंदे कोल ने? रब तो अलावा कोई जानता? और हर नमाज अंदर तौहीद है, हर नमाज अंदर, हर नमाज दी, हर दुआ अंदर, हर जुमले अंदर या अल्लाह तू आलिमुल गैब है, मैं नहीं जानता, मैं कुदरत नहीं रखता, मैं ताकत नहीं रखता।
اللہم ان کنت تعلم، اللہ اگر تو جاننا ہے، ان ھذا الامر، بے شک اے میرا کام، جس کام واسطے استخارہ ہو رہا ہے، یا اللہ تے میری شادی کرنا، اے میرا دکان نو پانا، اے نو بند کرنا، اے گڈیاں لینا، اے مارکیٹ خریدنا، اے فلاں جگہ تے بیٹے دا رشتہ کرنا، بیٹی دا رشتہ کرنا، اے فلاں کم کرنا، اے فلاں دے نال حصہ پانا، اے فلاں دے نال بھائی چاری بنانا، اے فلاں کم کرنا، ھذا الامر خیر لی، اگر تو جاننا ہے میرے واسطے بہتر ہے، فی دینی و معاشی و عاقبت امری، میرے دین وچ بھی، میری معاشیت واسطے بھی، میری عاقبت واسطے بھی، اخروی زندگی واسطے بھی، یا اللہ اگر یہ بہتر ہے، کیونکہ میں نہیں جانتا، تو جاننا ہے، فَقْدُرْهُ لِي وَيَسِّرْهُ لِي، پھر میرے مقدر چ کر دے، دے اندر آسانی پیدا فرما، ثُمَّ بَارِكْ لِي فِيهِ، پھر دے اندر برکتاں بھی نازل فرما دے، یا اللہ میری دنیا دی زندگی واسطے بھی، میری معیشت واسطے بھی، میری عاقبت واسطے بھی، ہر لحاظ دے نال اگر یہ کام میرے واسطے بہتر ہے، یا اللہ تو جاننا ہے، تے یا اللہ منو عطا کر دے، اندے چ آسانی پیدا کر دے اور اندے چ برکتاں پا دے، وَإِن كُنتَ تَعْلَمُ، اور اگر تو جاننا ہے، ان ھذا الامر، بے شک معاملہ، بے شک میرا کم، شر لی فی دینی و معاشی و عاقبت امری، میرے واسطے بدترین ہے، پریشانی دا سبب ہے، نقصان دے وے، میرے دین واسطے، میرے ایمان واسطے، میری دنیا دی زندگی واسطے، میری معیشت واسطے، میرے کاروبار واسطے، میری عزت واسطے، میرے معاملات واسطے، میری اخروی زندگی واسطے، میری عاقبت واسطے، اگر میرے واسطے نقصان ہے، فَاصْرِفْهُ عَنِّي، انہوں میرے تو دور کر دے، میرے تو پھیر دے، وَاصْرِفْنِي، اور منو انہو اندے تو پھیر دے، وَقْدُرْ لِي الْخَيْرِ حَيْثُ مَا كَانَ ثُمَّ رَزِّنِي بِهِ، پر اس تو بہتر میرے واسطے عطا کر دے، پھر منو اندے تے راضی کر دے، مطمئن کر دے، ثُمَّ رَزِّنِي بِهِ، کی مطلب منو راضی کر دے، اندے تے مطمئن کر دے، اور دعائے استخارہ یاد کرو، یا کم از کم توبے کی یاد کر لو، اور اندہ ترجمہ پڑھ لو، اور خود استخارہ کریا کرو، خدا دی قسمیں استخارہ کر کے کوئی بھی کم کرو گے اللہ نقصان نہیں کرے گا، پریشانیاں نہیں آن گیا، جڑا بھی کام سنت دے مطابق کرو گے، او کاروبار ہے، او بچے بچیاں دے رشتے نے، او اپنی شادی دا معاملہ ہے، او لین دین ہے، کوئی بھی معاملہ ہے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق کرو، رب کعبہ دی قسمیں پریشانیاں نہیں آن گیاں، دکھ نہیں آن گے، تکلیفہ نہیں آن گیاں، مصیبتاں پریشانیاں نہیں آن گیاں، اے ڈاکوان گلوں بچ جاؤ، لٹیریاں گلوں بچ جاؤ، اے چار چوراں گلوں بچ جاؤ، اے فراڈیاں گلوں بچ جاؤ، جڑے ٹی وی چینل آنتے ہیں استخارے پہ دس دینے کر دے پینے، اے سنت بھی خلاف، رب بھی ناراض ہو جائے گا، اللہ اللہ اللہ، میں پہلے آیت پڑھی ہے، یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول
रसूल वला तुबतिलू आमालकुम। ऐ ईमान वाले हो, अल्लाह की इताअत करो और अल्लाह के रसूल की इताअत करो, अपने अमाल नू जाया ना करो। इस वास्ते पहली ते बात है, मसला किसी आलम दीन को पूछो। आज रमजान आ रहा ना, अल्लाह ताला साढ़े नसीबां च करे। ते रमजान च पता दीन कितना लोगों ने सिखाना है, जिन्हें सारा साल कंजर खाना करना, अदाकार गुलूकार जिन्हों कहते हैं, वो लोग दीन सिखान आ जाएंगे। ते जो ये लोग दीन सिखान आ जाएंगे, फिर दीन भी साडा हो जाए हो, फिर सानू दीन का भी हो जाए पता चलेगा ना। आ खुदारा उलामा को सीखो। हुण ते जदीद दौर है, हर चीज का तर्जमा आ गया, कुरान का हर जुबान च तर्जमा आ गया, हदीस का तर्जमा आ गया। खुद स्टडी करो, खुद मुतालिया करो। बाकी कमां वास्ते साडे को बड़ा टाइम है, कुरान और हदीस वास्ते कोई नहीं, नमाज वास्ते कोई नहीं, अपनी आखिरत बनाने वास्ते कोई नहीं। जड़ी असल जिंदगी है, जिंदे वास्ते रब ने सानू भेजी है, वमा खलकतुल जिन्न वल इंसा इल्ला लियाबुदून। कदी अपनी जिंदगी का मकसद पहचान, मैं दुनिया ते क्यों आया, किस वास्ते आया। मैं पैसे घट कमाए ने, रब नहीं पूछेगा। मार्केटा नहीं बनाइया, रब नहीं पूछेगा। मैं अपने बेटे नू मैट्रिक नहीं कराया, रब नहीं पूछेगा। FA MA नहीं कराया, PhD नहीं कराई, MPhil नहीं कराया, B.Ed नहीं कराया, रब नहीं पूछेगा। इंजीनियरिंग नहीं कराई, रब नहीं पूछेगा। डॉक्टर नहीं बनाया, रब नहीं पूछेगा। अगर अपने बच्चों नू कुरान नहीं पढ़ाया, नमाज नहीं पढ़ाई, तरबियत नहीं कराई, रब्बे काबा दी कसमे रब पूछेगा। बल्कि तुहाडा गिरे बाण होएगा, इन्हां बच्चों का हाथ होएगा। कहने जी आला तालीम याफ्ता है, कुरान और हदीस तो अलावा आला तालीम याफ्ता केड़ी हो सकती? जिन्हों कुरान नहीं आंदा, नबी पाक दी हदीस के बारे नहीं पता, नमाज नहीं आंदी, रब्बे काबा दी कसमें दुनिया दी सारी डिग्रियां कर ले, अनपढ़ जाहिल। और अपने बच्चों नू ये तरबियत नहीं ना करोगे, जायदाद दुनिया जहान दी छड़ के चले जाओ, थोड़े काम आनी। जो तुसी मरना है ना, उन्हें इंजीनियर साहब ने, डॉक्टर साहब ने, अफसर साहब ने पता किया ना, अब्बा मर गया, मौलवी ने बुलाओ, जनाजा पढ़ा दो। ये तरबियत अच्छी हुई, कुरान और हदीस पढ़ाया आया। जेड़े दर्दे दिल नाल तुहाडे वास्ते दुआवां तुहाडे बेटे ने करनी आए, और कोई नहीं कर सकता। ओ खुदारा दुनिया दी तालीम दो, मैं दे खिलाफ नहीं, लेकिन मैं कहना जी जरूरी हो दीन दी तालीम है। दुनिया भी सिखाओ, दीन भी सिखाओ। दुनिया रह गई कोई गल नहीं, दीन ना सिखाया दुनिया आकर बर्बाद हो जाएगी। आओ आखिरी गल करांदे गल खत्म करा। इस्लाम के अंदर नफली नमाज़ां का तज़किरा कर रहे हैं, बाकी इंशाल्लाह जुमा अगला होएगा ऐसे मौजूद ही है। नमाज़ां काफी लेंदी है। नमाज जनाजा कमाल दी, हाय मौलाना मसूद रहमान उस्मानी साहब रहमहुल्लाह फौत होए, अल्लाह ताला उन्हां दी शहादत कबूल फरमाए। बड़े बड़े उलमा दुनिया तो टुर के, हक नवाज जंगवी जैसे नौजवान, जिया रहमान फरूकी जैसे, लेकिन साडी हड धर्मी वेखो, वो अपनी जान लुटा के जिंदगी कुर्बान करके असी जनाजा उन्होंने पढ़ने 1 मिनट का या 1.5 मिनट का साढ़े को टाइम।
حق نواز جھنگوی شہید ہوئے، جنازہ 1 منٹ ڈیڑھ دا، زیارمان فاروقی، آدم طارق، مسعود رومان عثمانی وغیرہ وغیرہ کئی علماء حق دنیا تو چلے گئے تے جنازہ کئیاں دا منٹ بھی نہیں لگ رہا، حالانکہ حقوق المسلم دے وچوں ایک حق ہے ہی ہے۔ اس تو بعد انہوں نے ملاقات کوئی نہیں، ان تفصیلی مسائل بلکہ پورا جمعہ ہی اسے موجود نماز جنازہ ہوئے گا انشاءاللہ۔ اللہ تعالیٰ سانو عمل کرنے توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔